بکمالہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ کتنے لوگ ایسے ہوسن جڑے دکاناں تے بہ کے انتظار پہ کر دے ہوسن کہ لنگر تقسیم ہون دا وقت ہووے تے مسجد جائیے۔ کتنے لوگ جڑے گھراں دے اندر بیٹھ کے انتظار پہ کر دے ہوسن کہ کدو لنگر تقسیم ہون دا ختم پڑھیون دا وقت ہووے تے تاں جاویے۔ تسی مقدر والے او لوگ ہو جڑے نوجوان بزرگ تے بچے مسجد دے اندر تشریف لے آئیو۔ ہاں اسے واسطے شاعر کہندے کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں۔ پاکاں دے ذکر دے اندر ہمیشہ پاکیزہ ذہن والے لوگ ہی آ سکدے نے۔ کتنے لوگاں نوں اس گل دا پتہ اسی کے درس قرآن دا ماہانہ پروگرام ہے، میلاد دی سونی محفل ہے، نبی لجپال آقا دا ذکر خیر ہونا ہے، پر توفیق کوئی نہیں ہونی مسجد دے اندر آمن دی۔ پر خوش قسمت مقدر والے وہ لوگ نے جڑے دوروں نزدیک تو چل کے اللہ دے گھر دے اندر اللہ دے سونے محبوب دا ذکر سنن واسطے آئے نے۔ اس واسطے شاعر کہندا ہے کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ کی نیت نال پھر نیکی نو پورا کرو، کیونکہ حضور نبی اکرم شفیع معظم تاجدار کائنات امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم کا فرمان مبارک ہے۔ لجپال آقا نے ارشاد فرمایا جس وقت تساں جنت دے باغات کو گزرو، جنت دی کیاریاں کو جنت دے محلات کو گزرو، فرمایا جنت دے باغاں دے وچوں پھل توڑ کے کھا لیا کرو۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ساڈے ماں باپ آپ دے قدموں تے قربان ہو جاون، آقا اساں ٹردے تا زمین تے ہیں، جنت آسماناں تو پار ہے بھئی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم زمین تے جنت دے باغات کیوں آئے، جنت دیاں کیاریاں کیوں آئیاں، جنت دے محلات کیوں آئے؟ لجپال آقا نے فرمایا جتھے اللہ تے اللہ دے محبوب دے ذکر دی محفل ہووے، فرمایا اے جنت دے باغات ہیں پہ تساں وان کے علم دے محافل دے اندر شامل ہو کے علم دے موتی سمیٹ لیا کرو، جنت دے باغات دے پھلاں تو ایک کم کوئی نہیں ہے۔ محبت نال سناؤ نا ذرا سبحان اللہ۔ اس واسطے اپنی مقدر تے ناز کیتا کرو۔ تواڈی زندگی کوئی نوجوان میرے سامنے 20 سالہ موجود ہے، کوئی 50 سال دا بزرگ 60 سال دا بزرگ بیٹھے، تواڈی زندگی دے او لمحات قیمتی ہیں۔ کل بروز محشر جس وقت تسی اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو سو، میں تے تساں نبی علیہ الصلوۃ والسلام دی کچہری وچ حاضر ہو سو، پوری کائنات دے لوگ جمع ہو سن پہ، پوری کائنات دے لوگاں دے نبی جمع ہو سن پہ، 1 لاکھ کم و بیش 24,000 نبی و رسول کٹھے ہو سن، انہاں دی امتاں دے نیک لوگ بھی ہو سن، گناہگار بھی ہو سن پہ، بزرگ بھی ہو سن، نوجوان بھی ہو سن پہ۔ اس وقت تیرا تے میرا وقت کم ہو آمنا ہے جڑا رب و رسول دی یاد دے اندر گزریا ہونا، جڑا تیرا میرا وقت دکاناں تے گزریا کل قیامت والے دن یہ تیرے میرے واسطے وبال بننا ہے، فائدہ نہیں دیونا۔ جڑا تیرا میرا وقت میلیاں تے کتیاں دی لڑائی تے ڈانداں دی بھاج تے گزریا کل قیامت والے دن اس جواب دیونا پوسی اس وقت دا۔ پر مقدر والے لوگ ہیں جنہاں دا وقت گزردا ہے یا قرآن پڑھ دیاں یا نبی دی حدیث پڑھ دیاں۔ میرے کریم آقا دے غلاموں نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے لوگو جس وقت جنت دی کیاریاں باغات دے کولوں گزرنا ہوئے، جنت دے باغات دے پھل کھا لیا کرو۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ زمین تے جنت دے باغات کدوں آئے، جنت دے پھل کدوں آئے؟ میرے آقا نے فرمایا جتھے علم دیاں محافلاں سجیاں ہون اوتھے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے۔ فرمایا جتھے اللہ تے اللہ دے محبوب دی ذکر دی محفل ہوے اوتھے
اللہ دے فرشتے نازل ہوندے وقت واپس وائیں کہ اللہ دی بارگاہ دے اندر عرض کریں دے اللہ رب العزت سوال کریں دے اے میرے ملائکہ دساؤ کتے گئے آوے فرشتے عرض کریں دے یا اللہ زمین دے فلاں کونے تے فلاں تیرے گھر دے اندر گیا سے اللہ فرمائے اے میرے ملائکہ وقت تساں کیا دیکھے یا اللہ تیری مخلوق تیرے بندے چند لوگ اپنا کمکار چھوڑ کے اپنے گھر بار چھوڑ کے تیرے گھر دے اندر جمع ہوئے مالک فرمائے وقت کی ہویا یا اللہ اتنا تیرا ذکر ہویا تیرے محبوب دا ذکر ہویا یا اللہ تیرے محبوب دے ذکر دے اندر تیرے لوگاں نے تیری مخلوق نے ٹھر ٹھر کے سبحان اللہ کیا انہاں دا سینہ ٹھنڈا ہویا تیرے تے تیرے حبیب دا ذکر سن کے انہاں دے کلیجے ٹھنڈے ہوئے انہاں دا من خوش ہویا یا اللہ اساں گواہ بن کے کہنے تو جنہاں لوگاں نو زمین تے بھیجے تو انہاں نو نعمتاں عطا کیتیاں تو انہاں نو اولاداں عطا کیتیاں تیرے لوگاں نے تیرے بندیاں نے تیریاں نعمتاں دا حق ادا کیتا ہے جتے تیرے تے تیرے حبیب دے ذکر دی محفل ہوے نیکی دی گل ہوے وہ خوش ہو کے شامل ہوندے نے وقت اللہ کریم فرمائے گا اے میرے ملائکہ گواہ ہو جاؤ جنہاں نو میں زندگی دتی اولاداں دتیاں نعمتاں دتیاں بہاراں دتیاں مال و جائیداد دتے زمیناں دتیاں حسن عطا فرمایا ہر قسم دیاں نعمتاں عطا کیتیاں وہ میریاں نعمتاں دا شکر ادا کرن والے لوگ اپنا وقت اگر میری یاد دے اندر میرے گھر دے اندر گزار دے پیسن وقت میرے ملائکہ تساں گواہ ہو جاؤ میں انہاں نو جنتی بنا چھوڑیا ہے اللہ فرمائے گا میں انہاں نو جنتی بنا چھوڑیا ہے اور پھر تسی تے مقدر والے ہو لوگو خوش قسمت ہو لوگو کہ جنہاں دا لمحہ لمحہ یاد خدا اور یاد ذکر مصطفیٰ دے اندر گزر رہا ہے اور جڑا بندہ ذکر مصطفیٰ کرے اور ذکر مصطفیٰ سنے محفل میلاد دے اندر جڑا بندہ شامل ہوئے اس واسطے میں ایک صحیح روایت عرض کرنا چاہنا تواڈے ذوق دی نظر میں خوبصورت جملے کرنا چاہنا وا حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ بہت بڑے محدث گزرے نے بہت بڑے اللہ دے ولی گزرے نے توجہ ہے آپ لوگوں دی جڑا بندہ اس گل تے مقدر تے ناز پیا کردا ہے کہ میں اللہ تے اللہ دے محبوب دے ذکر دی محفل وچ آیا اونچی آکھے نظر سبحان اللہ بہت بڑے محدث ولی کامل حضرت عمار رحمت اللہ تعالی علیہ آپ ایک دن محفل میلاد دے اندر خطاب فرما رہے سی ذکر مصطفیٰ دی محفل سجیے لوگ سن رہے ہیں اور حضرت عمار سونے نبی دا ذکر کر رہے ہیں حضور نبی اکرم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وسلم دے میلاد دی محفل دے اندر اللہ دا ولی ایک عالم بعمل محدث مفقہ عمار رحمت اللہ تعالی علیہ آپ خطاب فرما رہے ہیں ایک آدمی آئے مفلوق الحال ہے غربت دے آثار او دے جسم تے ظاہر نے او غریب آدمی آ کے اس خطیب نو اس محدث نو اس واعظ نو اس مبلغ نو آ کے مخاطب ہو کے آکھدا ہے کہ میں غریب آدمی ہاں میرے گھر کھاون پیون دی کوئی شے کوئی نہیں میں اللہ دے نام تے کچھ سوال کرنا میں غریب دی مدد کر دیو جس ویلے اس غریب آدمی نے سوال کیتا حضرت عمار نے خطاب روک دیتا تقریر بند کر دیتی سامعین حاضرین نو جتنے لوگ مجمع دے اندر موجود ہیں آپ نے مخاطب ہو کے فرمایا اتنے مجمع دے وچ کیڑا او خوش قسمت ہے جڑا اس غریب آدمی دی مدد کرے فرمایا 4 دینار کوئی آدمی کھڑا ہو کے اس غریب نو دے وے میں اس واسطے سونے نبی دے میلاد دے صدقے 4 دعاواں کرے سا اور میرا یقین کامل ہے سونے نبی دے میلاد دی محفل وچ جیڑی دعا ہوے اللہ فوراً قبول فرما لیندا ہے حضرت عمار نے اعلان فرمایا ایک آدمی کھڑا ہویا آدھا کہ میں ایک یہودی دا غلام ہاں نوکر ہاں نبی سونے دا کلمہ پڑھن والا ہاں مگر غلامی دی زندگی بسر کر رہے ہیں میرا جڑا مالک ہے وہ یہودی ہے نبی سونے دا دشمن ہے اے اللہ دے ولی میں اس ضرورت مند دی ضرورت نو پورا کرے نا میں 4 دینار دینا پر میرے واسطے دعا کرنی ہے اس حضرت عمار رحمت اللہ تعالی علیہ نے فرمایا 4 دینار اس غریب نو دے میں اس میلاد دے صدقے اللہ دی بارگاہ دے اندر دعا پیا کرے نا اور دعا 10 جیڑیاں 4 دعاواں تو آکھ سے میں آج اللہ دی بارگاہ چو دعاواں کرے سا اللہ میلاد دے صدقے قبول فرما لے ہن اس آدمی نے آکھے کہ پہلی دعا میری یہ ہے
کہ میں جس یہودی دا غلام ہاں غلامی دی زندگی بسر کر رہا میں چاہنا کہ اللہ مینو غلامی تو آزادی عطا فرماوے میں آزادی والی زندگی بسر کراں میں کھلے عام اللہ دی عبادت کر سکاں میں نفل نمازاں پڑھ سکاں میں روزے رکھ سکاں میں حج و زکات ادا کر سکاں میں اللہ دی عبادت کر سکاں جس وقت میرا دل چاہے میں رب دے سامنے سجدہ کراں میں آزادی دی زندگی گزارنا چاہنا دوسری دعا یہ ہے کہ جس یہودی دی غلامی دے اندر میں زندگی گزار رہا دعا کرو آج دے میلاد دی محفل دے صدقے اللہ اس یہودی نو ایمان دی دولت عطا فرما دے تیسری دعا کیا ہے اے اللہ دے ولی تیسری دعا میرے واسطے اے کرو کہ میں غریب آدمی ہاں غربت ہے یہ 4 دینار ہم جڑے جیب وچ پائی وتا ہم غریب نو دے چھوڑے ہمی ہن دعا کرو اللہ میری غربت ختم کرے امیر بنا چھوڑے غربت آج کل مہنگائی ہے بجلی دے بل ہی پورے نہیں ہوندے اس مہنگائی دے دور دے اندر آپ سارے لوگاں واسطے دور و نزدیک جتھے آواز آ رہی ہے سارے لوگ توجہ فرمائے سو انہاں جملے آتے تیسری دعا ہے غربت اللہ ختم فرما دے وے اللہ رب العزت مال و دولت عطا فرما دے وے چوتھی دعا ہے کہ میں بھی گناہگار ہاں میرا جڑا مالک یہودی ہے اللہ ایمان دی دولت عطا فرما کے اللہ جنتی بنا چھوڑے اے 4 دعاواں ہیں اس نے غریب آدمی نو 4 دینار دیتن اس دے بدلے میلاد دی سونی محفل دے اندر اے 4 دعاواں پہ ہوندیاں اج تساں تے میں بھی میلاد دی سونی محفل دے اندر ماہانہ درس قرآن دے پروگرام دے اندر شامل ہے نبی لاجپال دے ذکر دی محفل ہے جمع حصے پہ میاں وہ ایویں محفل ہا ایویں خطاب پیا ہوندا ہا ٹھر ٹھر کے عاشق سن دے بیٹھے ہن اور پہلی دعا میلاد دے صدقے محفل میلاد دے صدقے حضرت عمار نے میں ہاتھ چاہل دعا پہ کرے لہل یا اللہ اس تیرے بندے نے تیرے غریب بندے دی مدد کیتی ہے آج دی سونی میلاد دی محفل دے صدقے میں دعا کرے نہ ہوں اے سارے لوگ آمین پہ دل مالک کریم اس آدمی نو غلامی دی زندگی تو آزادی عطا فرما دے اور دعا کیتی گئی لوگوں نے آمین آکھیا ہے دوسری دعا ہاتھ چائے ہوئے ہیں حضرت عمار نے دعا کیتی ہے مالک سونی میلاد دی محفل دے صدقے ذکر مصطفیٰ دے صدقے میں تیری پاک بارگاہ دے اندر دعا کرے نہ ہوں مالک اس آدمی نے میلاد دے صدقے غریب دی مدد کیتی ہے میں میلاد دی محفل میلاد دے صدقے دعا کرے نہ ہوں مالک کریم اس دا جڑا مالک یہودی ہے اس نو ایمان دی دولت عطا فرما دے تیسری دعا کیتی ہے مالک میلاد دی سونی محفل دے اندر میلاد دے صدقے سونے نبی دے واسطے اور وسیلے دے نال تیری پاک بارگاہ دے اندر دعا کرے نہ ہو اس بندے نے غریب دی مدد کیتی ہے اس مدد دے صدقے سونے نبی دے میلاد دی محفل دے صدقے دعا کرے نہ ہو مالک غریب دی غربت دور فرما چا چوتھی دعا حضرت عمار نے ہاتھ چاہل دعا کیتی ہے عاشق آمین بیٹھے آدھے ہیں چوتھی دعائیں ہوئی ہے مالک اے بھی گناہگار ہے اس دا مالک ہی گناہگار ہے مالک اس دے گناہ بھی معاف فرما دے اس دے گناہ بھی معاف فرما دے دعا ہو گئی محفل ختم ہو گئی لنگر تقسیم ہو گیا نبی دے سونے عاشق محفل میلاد تو واپس پہ ویندے ہیں ہر کوئی گھرانو چلا گیا ہے او بندہ جس نے میلاد دے صدقے غریب دی مدد کی تھی 4 دینار دیتے اور جس واسطے دعا کی تھی گئی وہ آدمی جس وقت اپنے مالک دے گھر پہنچیا یہودی دے گھر پہنچیا یہودی اور چند لوگ اس دا انتظار کر رہے ہیں آواز تھوڑی کم کر یہودی انتظار کر رہے ہیں جس لئے غلامی دی زندگی بسر کرنے والا وہ مسلمان عاشق رسول پہنچیا ہے یہودی نے پوچھا کتنے رہے ہیں اتنا وقت وہ اندھا کہ سونے نبی دے ذکر دی محفل ہاں اس محفل اچ گیا ہم اے واقعہ ہویا ہے سارا واقعہ سارا ماجرا اس گن سنایا کہ انج غریب آیا ہے حضرت عمار نے فرمایا ہے اس دی کوئی مدد کرے اس واسطے 4 دعاواں یہودی نے پوچھا 4 دعاواں تیرے کیڑیاں کروائیاں نے حضرت عمار فرماندے ہیں کہ اس آدمی نے اس اپنے مالک یہودی نو آکھیا کہ پہلی دعا میں یہ کروائی ہے کہ میرا مالک غیر مسلم ہے یہودی ہے میں اس دی غلامی زندگی گزار رہے ہیں دعا کرو اللہ آزادی عطا فرمائے اس یہودی نے آکھیا چل میں تینوں آزاد کیتا یار نبی سونے دے میلاد دی محفل وچ دعا ہوئی ہے دعا کی میں فوراً قبول ہوئی آدمی اٹھ کے گھر پہنچے اللہ نے آزادی عطا فرما دیتی دوسری دعا کیا کروائی ہے یہودی سوال کیتا اس مسلمان نے جواب دیتا
کہ دوسری دعا میں کروائیے کہ میرا مالک یہودی یہ دعا کرو اللہ سونے نبی دے میلاد دے صدقے اس ایمان دی دولت عطا فرماوے۔ اس یہودی نے آکھیا ہن پڑھا کلمہ بنا چا مسلمان، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ دوسری دعا بھی فوراً قبول ہو گئی۔ تیسری دعا کیا کروائی گئی؟ آدھا میں غریب ہاں، 4 دینار سارے میری ملکیت آئی، جو کچھ جیب وچ پائی ودا سونے نبی دے میلاد دے صدقے غریب نو چا دیتے تے دعا کروائی ہم، دعا کرو مالک مینوں امیر بنا چھوڑے۔ اس یہودی نے اپنے ایک اور بے غلام نو حکم کیتا ون تھیلی 4 دیناراں دی، دیناراں والی تھیلی وہ یہودی امیر آدمی دے گھروں چوی کے آئی۔ اس نے اس نبی دے اس غلام نو، نبی دے اس عاشق نو، نبی دے میلاد تے خوش ہون والے نو، نبی دے میلاد تے خرچ کرن والے نو، اس یہودی نے ہن کلمہ پڑھ چکا ہا، مسلمان بن چکا ہا، اور 40 دینار دی بھری ہوئی تھیلی اس مسلمان نو عطا کر چھوڑی۔ 40 دینار کوئی تھوڑی اماؤنٹ نہیں، تھوڑا پیسہ نہیں، وہ 40 دینار اس مسلمان نو مل گئے۔ تیسری دعا بھی فوراً قبول۔ ہن چوتھی دعا ہوا کہ اللہ میرے گناہ معاف چا کرے، اللہ میرے مالک نے گناہ معاف چا کرے۔ ہن جڑا یہودی ہن مسلمان ہو چکا ہے، پہلی دعا قبول کہ اس نے آزاد کر چھوڑے ہیں، دوسری دعا فوراً قبول کہ او یہودی مسلمان ہو چکا ہے، کلمہ پڑھ چکا ہے، تیسری دعا فوراً قبول کہ 4 دینار اللہ دی راہ تے دیون والا، میلاد تے خرچ کرن والا 40 دینار دا مالک بن چکا ہے۔ اور چوتھی دعا یہودی ہن مسلمان ہو چکا ہے، رو رہے ہیں اکھاں چوں آنسو ہیں، آدھے 3 کام تو میں کر سکدا ہم، او میں کیتے ہیں۔ چوتھا کام ہے مالک دا، او کام ہے رب دا، گناہ منو معاف کرن والی او ذات ہے۔ جڑا بندہ زندگی پوری گناہ کردا راوے، یہ اللہ دی پاک بارگاہ وچ توبہ دا سوال چا کرے نا، او کریم ہے، او ماہوں تو زیادہ پیار کرن والا ہے، او مالک سارے گناہ معاف فرما چھڑیندا ہے۔ اے مسلمان، اے نبی دی عاشقہ، ہن میں بھی اس پاک رب دی بارگاہ دعا کردا، تو بھی اس پاک رب دی بارگاہ دعا کر کہ مالک کے چوتھی دعا جڑی منگوائیے اے بھی قبول چکر۔ رات ہو گئی ہے، وہ مسلمان آزاد ہو چکا ہے، وہ اپنے گھر چلا گیا، آزادی دی زندگی گزار رہا ہے، پیسے لے کے امیر آدمی بن کے چلا گیا ہے۔ ہن جڑا یہودیات ہن نواں مسلمان ہویا ہے، راتی ستا ہے، اکھ لگی ہے، مقدر جاگ گئے۔ لوگو ہر بندے دی یہ خواہش ہے جو میرے نبی دا کلمہ پڑھتا ہے وہ دے دل وچ تمنا ضرور ہے کہ یا اللہ سونے نبی دا دیدار چا کروا، جے اگر دیدار نہیں ہو سکتا تو سونے دے روزے تے بلا کے زیارت چا کروا۔ ہر مسلمان دی یہ خواہش ہے، یہ تمنا ہے، اگر تواڈی بھی ہے تو سناؤ نا ذرا سبحان اللہ۔ اس نو مسلم جڑا پہلے یہودی آن مسلمان راتی ستا ہے، اکھ لگی ہے، مقدر جاگے ہے، ظاہری اکھ بند ہوئی ہے، دل والی اکھ جاگی ہے، سونے نبی دی زیارت ہوئی ہے۔ ویکھیا کہ میں مدینہ پاک دی گلیاں چ پھردا ودا، لاجپال آقا دے شہر مدینہ چ پھردا ودا، ہر طرف بہاراں ہی بہاراں ہیں، رونقاں ہی رونقاں ہیں پیاں، اللہ دے نیک لوگ اتھے پھر رہے ہیں، نبی سونے دے شہر چ پیا پھردا ہاں، نبی لاجپال دی زیارت ہوئی ہے تے غیب تو آواز پئی آندی ہے، اے مسلمانا تو نبی سونے دا کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے، اللہ دے محبوب تے ایمان لے آیا ہے، کلمہ پڑھ کے مسلمان ہویا ہے، تو اس دی ضرورتاں نو پورے کیتا ہے، تو غلام نو آزاد کیتا ہے، تو غریب دی مدد کیتی ہے۔ سن تواڈے واسطے خوشخبری ہے، اللہ فرما رہا ہے میرے محبوب دے ذکر دی محفل دے اندر ذکر کرن والے نو بھی میں سونے نبی دے میلاد دے صدقے بخش دیتا ہے، سنن والے سارے دے گناہاں نو معاف کر دیتا ہے، تے جڑے نے دینار دتے ہن اس نو معاف کیتا تینوں ہی معاف فرما سونے نبی دے ذکر، سونے نبی دی محفل دے اندر راون والیو، میلاد دی محفل تے تئیں اللہ دی رحمت نازل ہونی ہے۔ بہت بڑے محدث سے واقعہ بیان فرما رہے ہیں حضرت عمار، لوگوں اگر تساں تے میں میرے نوجوان بھائیوں اور بزرگوں، اگر تہاڈی تے میری زندگی دا بھی معمول بن جائے کہ جتھے بھی اللہ دے محبوب دے ذکر دی محفل ہوے، سونے نبی دے میلاد دی محفل ہوے، میلاد دا جلوس ہوے، میلاد دے محفلہ سجن، تو تے میں اگر ٹر کے محفل شامل ہو جاویے، محفل اگر حاضر ہو جاویے، کیا خیال ہے تیری میری مقدر نہ جاگ ویسی؟ تو تے میں گناہگار ہیں، سانو نیکیاں تے کوئی مان کوئی نہیں، نہ اساں تہجد پڑھن والے، نہ ساری زندگی روزے رکھن والے، نہ نمازاں دا اہتمام کرن والے، نہ نوافل پڑھن والے، نہ تسبیحات پڑھن والے، نہ تیری میری زبانہ تے ہمیشہ درود دے نغمے۔ تو میں گناہگار ہیں، گانے سن سن کے زندگی برباد کیتی بیٹھے، فلمہ دیکھ دیکھ کے اکھاں برباد کیتی بیٹھے،
زبان نال لوگاں دے گلے کر کے، لوگاں دے شکوے کر کے، لوگاں تے تہم تلاتے، لوگاں نو بدنام کرن دی خاطر جھوٹ بول بول کے اپنی زباناں گناہاں نال بھری بیٹھے ہیں۔ میاں تیرا تے میرا دل اتنا صاف کوئی نہیں کہ زندگی پوری تیرا میرا دل نبی دے نال جڑے ہوئے، تیرے میرے دل تا دنیا داراں نال جڑے ہوئے۔ اور یار جس وقت تو تے میں اتنے گناہگار ہیں، اگر تیری تے میری تمنا اور آرزو ہے کہ اللہ رب العزت تیرے میرے گناہ معاف فرما دے وے، اگر تیری تے میری یہ آرزو ہے کہ اللہ سارے اتے کرم فرما دے وے، سونے نبی دے میلاد دے صدقے اللہ گناہ منو معاف فرما دے وے، بات آئی تو اپنے نال وعدہ کر جتنے سونے نبی دے ذکر دی محفل ہو سی ضرور ویسا اپنے گھر دے اندر نبی دے ذکر دی محفل سجے ساں، میلاد دی محفل کرے ساں۔ آؤ سنو جیڑا بندہ اپنے گھر دے اندر محفل میلاد سجیندہ ہوئے، اگر تہارے تے میرے وچوں اگر کہیں دے گھر وچ کوئی مریض ہے یا تیرے تے میرے اندر کوئی بیماری ہے، او سن لوے وظیفہ ہے پیا۔ اگر گھر دے اندر قحط سالی ہے، فقر و فاقہ ہے، غربت ہے، اگر تیرے میرے گھراں دے اندر غربت دی وجہ تو کھاون دی کوئی شے کوئی نہیں نا، تے آؤ وظیفہ سنو۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے نقل فرمایا ہے، آپ فرمائندے ہیں کہ جس گھر دے اندر محفل میلاد ہوئے، جس گھر دے اندر سونے نبی دے ذکر دی محفل ہوئے، فرمایا اس گھر دے وچوں اللہ رب العزت میلاد دے صدقے قحط دور فرما چھڑیندا ہے۔ پہلا انعام کیا ہے؟ محفل میلاد دے صدقے اللہ اس گھر وچوں قحط دور فرما دیندا ہے۔ اگر کہیں دے گھر دانے نہ ہومن اللہ عطا فرما دیندا ہے، اگر کہیں دے گھر پیسے نہ ہومن اللہ عطا فرما دیندا ہے، اگر کہیں دے گھر کھاون نو روزی نہ ہوے اللہ عطا فرما دیندا ہے۔ محفل میلاد جس گھر دے اندر ہوے، دوسرا انعام اس تے ہوندا ہے، امام جلال الدین سیوطی فرماندے ہیں اگر اس گھر دے اندر بیماریاں ہومن اللہ میلاد دے صدقے شفا عطا فرما چھڑیندا ہے۔ اگر بیماریاں ہومن، لاچاریاں ہومن، جنہاں بیماریاں دا علاج ڈاکٹراں کولوں نہ ہوے نبی دے میلاد دے وچ پیا ہے۔ اپنے گھر سجا نبی سونے دے میلاد دی محفل بیماریاں کی نہیں ویسن۔ اگے فرمایا اگر کہیں گھر دے اندر آفات و بلیات ہو مل، جنات دا ڈیرا ہوئے، کہیں گھر دے اندر کہیں بال کو، کہیں عورت کو، کہیں مرد نو جنات دا سایہ ہوئے، فرمایا گھر دے اندر محفل میلاد کرے اللہ میلاد دے صدقے دور فرما چھڑیندا ہے۔ اور اگے فرمایا جس گھر دے اندر سونے نبی دے میلاد دی محفل ہوئے اللہ میلاد دی محفل دے صدقے زمینی آسمانی آفات و بلیات تو محفوظ فرما چھڑیندا ہے۔ اگر تساں تے میں چاہنے ہیں سانیاں بیماریاں دور ہوویں تے نبی دے میلاد دی محفل سجا۔ اگر تو میں چاہنے ہیں اللہ گناہ معاف فرما دے وے گھر وچ میلاد دی محفل سجا۔ اگر تو میں چاہنے ہیں غربت فقر فاقے دور ہو ونجن گھر وچ سونے نبی دے میلاد دی محفل سجا اللہ رنگ لا چھڑے سی۔ اور رنگ رب کیوں نہ لاوے جس نبی دے صدقے اللہ کائنات بنائی، اجر کائنات دا کوئی ذرہ نہ ہا ذات مصطفیٰ ہا، نہ زمین ہا نہ آسمان ہا، نہ چرند و پرند ہن، نہ شرق و غرب ہا، نہ درخت ہن، نہ حجر و شجر ہن، نہ پتھر ہن، نہ جن ہن، نہ فلک ہا، نہ ستارے ہن، اس وقت بھی ذات خدا ہا اور ذات مصطفیٰ ہا۔ اللہ دے محبوب دے صحابی نبی دی پاک بارگاہ چرچ کرے ہیں یا رسول اللہ اے فرماؤ سب تو پہلے اللہ نے کس نو پیدا فرمایا ہے جس وقت نہ زمین ہا نہ آسمان ہا نہ سورج ہا نہ ستارے ہن نہ چندر ہا نہ ستارے ہن، کوئی چیز بھی نہ ہا، اللہ نے سب تو پہلے کس نو پیدا فرمایا؟ سونے نبی نے فرمایا اگر سوال کیتا ہے تا سن سب تو پہلے اللہ رب العزت نے اپنے نور تو نور مصطفیٰ نو پیدا فرمایا۔ کس نو؟ نور مصطفیٰ نو، نور مصطفیٰ نو۔ آج کل کچھ لوگ آتے ہیں نبی نور نہیں ساری طرح بشر ایویں بھرا طرح جی میں تو میں کھانے نبی میں کھاندے ہن، اور بدبختہ نبی دی برابری کرے نہیں۔ سن ڈٹھے ورک قرآن دے کھول سارے، قرآن کتاب ہدایت ہے، قرآن اللہ نے حق بیان فرمایا ہے، قرآن دی سطر حق ہے، قرآن دا لفظ ہدایت ہے، قرآن دا حرف ہدایت ہے۔ اس قرآن دے اندر میں پڑھیا ہے ڈٹھے ورک قرآن دے کھول سارے، تیری شان جیا نہیں کوئی اور دیٹھا، تیری شان دا کرے مقابلہ جیڑا انہوں عاشق اصلی چور دیٹھا، کوئی نور آکھے کوئی بشر آکھے پہندہ رات دینے ایہو چور دیٹھا، اللہ والے گل مکا چھوڑی ہو تو سا اور دیٹھا سا اور دیٹھا۔ نعرہ تکبیر،
اللہ یا رسول اللہ۔ فرمایا جس ویلے عاشق رسول نے ویکھیا تے اس نو نبی نور نظر آیا، جلے بدبخت نے ویکھیا اس نو نبی بشر نظر آیا، نبی عام انسان دی طرح نظر آیا۔ یار جس نبی دے صدقے اللہ کائنات بنائی ہے اس نو وقت عام بنایا ہے، جس نو امام الانبیاء بنایا ہے کیا اس نو عام انسانہ طرح بنایا ہے؟ یار نبی دی ذات نہ ہویا کائنات نہ ہویا، خدا خود فرما رہے حبیب پیارے اگر تینوں پیدا نہ کرا میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کرا۔ او یار جس رب نے جس نبی دے صدقے اپنا رب ہونا ظاہر کیتا اس نبی نے میں عام انسان بنایا، اپنا عقیدہ بنا نبی نور نور علی نور، نبی نور نور علی نور۔ میں بات کیوں نہ آکھا اعلیٰ حضرت نے فرمایا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا، جڑا جڑا بندہ خوش بیٹھے وہی گھر کے پڑے تو ہے نور تیرا سب گھرانہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ آپ حضرات نے محفل میلاد دے فائدے سنے ہیں، برکتاں سنیاں ہیں۔ اگر یہ ساریاں برکتاں اپنے گھراں چاہندے ہو، مصیبتاں پریشانیاں تو چھٹکارا چاہندے ہو تو گھر اس سال میلاد دا مہینہ شروع ہون والا ہے، میلاد والا چند چڑھن والا ہے، وہ نور والا، وہ رحمتاں والا، وہ بہاراں والا، وہ احسان والا چند چڑھن والا ہے، جس چند دے وچ آمنہ دا چند چڑھیا ہا۔ میں پوچھیا عید دے چند کولوں کدی تو بھی عید منائی آئی؟ میں پوچھیا عید دے چند کولوں کدی تو بھی عید منائی آئی؟ اس آکھیا میری زندگی وچ ایک ایہو جہی رات بھی آئی ہے وچ ملک عرب ایک سوہنے نے نال پیار دے انگل ہلائی ہے، او دی انگل دے راز اشارے تے میں بھی ترٹ کے عید منائی ہے۔ او مقدس مہینہ ربیع الاول والا آون والا ہے، سارے عاشقان رسول نبی سونے دا کلمہ پڑھن والے، مسلک جس دا کوئی ہوئے شیعہ سنی وہابی دیوبندی بریلوی، نبی لجپال دا کلمہ جڑا بندہ پڑھدا ہے، جس تے اللہ دے احسان ہے کہ اس رب نے نبی آخر زمان امام الانبیاء دا امتی بنایا، وہ بندہ میلاد دی محفل شامل بھی ہوئے، گھر میلاد ہی مناوے تے میلاد دے جلوس وچ شامل ہوئے۔ انشاءاللہ عز و جل تمام عاشقان رسول دے چمک دے چہرے ہتھاں تے جھنڈے عشق رسول والے میلاد والے جھنڈے سجا کے انشاءاللہ 12 ربیع الاول شریف نو اتھاؤں میلاد دا جلوس نکل سی سرگانے آل تو ہوندے ہویاں انشاءاللہ میاں والے تے لنگر دا وسیع انتظام ہوندا ہے، اتھے اختتام پذیر ہو سی۔ میں سارے دوستاں کو دعوت رہدا ہاں، میری زندگی رہوے یا نہ رہوے، میں تمہارے مابین موجود ہوں یا نہ ہوں، نبی سونے دے جشن میلاد دے سونا جشن سارے رل کے جھنڈے میلاد والے چاہ کے یا رسول اللہ دیاں صداواں والا کے جشن آمد رسول مرحبا مرحبا دے نعرے لیندے ہویاں انشاءاللہ آپ سارے حضرات اپنے بیٹیاں نو لے کے اپنے پوتریاں کو لے کے اپنے پیواں بھراواں کو لے کے سونے نبی دے میلاد دے جلوس سے شامل ہو سنا انشاءاللہ۔ سیدی مرشدی یا نبی دے نعرے مرنے ہویاں سرکار دے میلاد دے جلوس سے شامل ہونا ہے، دوستاں کو جلوس سے شامل کرنا ہے، نبی سونے دی محبت دا پیغام عام کرنا ہے اور کوشش کرنی ہے جتنے پیمانے تے اللہ نے جتنی توفیق دیتی ہے ایک دے ایک لنگر دی پکوا سکتے ہیں، گھر پکوامی میلاد دی محفل سجامی، غریبیں کو بالے کو ہمسائیں کو دوستیں کو رشتہ داروں چھڈ کے سونے نبی دا میلاد پڑھوامی اللہ دیاں رحمتاں اس نہیں۔ اگر ایک دیگ نہیں پکوا سکتا سونڈ نہیں سجوا سکتا دیگڑا لنگر دا پکامی چاہ ایک مولوی کو صدی چاہ محفل نبی دی سجامی چاہ دیکھے رنگ لگ بیسنی۔ اور اگر کوئی بے اولاد وظیفہ لے جاوے، اگر کوئی بے اولاد یا بیٹیاں ہیں بیٹے کوئی نہیں وظیفہ لے جائے آمن والے میلاد دے وچ آج منت منو، اگر بیٹا کوئی نہیں تو منت منو اللہ پاک بیٹا عطا فرماوے اس دا نام محمد رکھساں اور میلاد سجیساں سونے نبی دا انشاءاللہ اللہ بیٹا عطا فرما لے سی۔ اگر کوئی بے اولاد وظیفہ لے جائے منت مننے جا یا اللہ نے ایک سال اولاد عطا فرما آقا مصطفیٰ دا میلاد گھر سجیساں انشاءاللہ اللہ سونے نبی دے میلاد دے صدقے اس نے ایک سال اولاد عطا فرما لے سی۔ اگر کوئی بیمار ہے، اگر کہیں دے گھر کوئی مریض ہے لا علاج ہے جس دا علاج کوئی نہیں ڈاکٹر جواب دے چھوڑے ہوئے منت مننے یا اللہ
اللہ صحت عطا فرماوے اس میلاد گھر وچ محفل میلاد سجیساں انشاءاللہ اللہ سونے نبی دے میلاد دے صدقے بیماریاں دور فرما دے سی کوشش کرنی ہے آج تو عزم کر لو اپنی نیت بنا لو کہ سونے نبی دا میلاد دی محفل سجامنی ہے انشاءاللہ عز و جل اے علاقہ حضور دے عاشقاں دا ہے نبی دے غلاماں دا ہے نبی دے کلمہ گو عاشقاں دا ہے نبی سونے دے غلام رہنن انشاءاللہ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام نبی سونے دے میلاد دیا دھوما مچا دو گھر گھر تے نبی سونے دے جشن دے جھنڈے لا دو پتہ چلے مصطفیٰ دے غلام رہ دے ہل اے محلہ اے علاقہ کافرہ مشرکان دا نہیں پتہ چل جائے اے علاقہ نبی دے غلاماں دا ہے دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ پڑھنے پڑھانے کا کیا فائدہ اگر نبی دا عشق نہیں ودوارے کلمہ پڑھانے دا کوئی فائدہ نہیں لوگو اگر دل میں عشق محمد نہیں ہے اگر کلمہ پڑھنے پڑھانے سے کیا فائدہ قلب میں شوق طیبہ نہیں ہے اگر مکے میں آنے جانے کا کیا فائدہ خشک سجدے کیے خوب ماتھا گھسا خشک سجدے کیے خوب ماتھا گھسا اور پیشانی پہ داغ سجدہ بنا قلب شوق محبت سے خالی رہا یوں ہی ماتھا گھسانے سے کیا فائدہ نعرہ تکبیر نعرہ رسالت سا اندر پیا ویندے بہر آوے یا نہ آوے کوئی پتہ نہیں جیڑا سا بہر گیا ہے اندر آوے یا نہ آوے کوئی پتہ کوئی نہیں ربیع الاول دا چند نظر آوے سانو یا نہ آوے کوئی پتہ کوئی نہیں زندگی کتنی باقی ہے تے کتنی نہیں ہے میرے بزرگ حضرات میرے جوان بھائی اور بچیوں تمام آج وعدہ کر کے اٹھو انشاءاللہ عز و جل اگر زندگی رہی تو اس میلاد تے دھوما مچاواں گے گھر تے میلاد دے جھنڈے ہلاواں گے 50 60 100 150 دا اگر جھنڈا آندا ہے نا تیرے میرے گھر تے میلاد دا جھنڈا لگ جائے ویکھن والا سمجھ جائے کہ اے گھر کسے منافق دا نہیں اے گھر عاشق رسول دا ہے تے پھر اس میلاد تے جھنڈے لے سو یا نہ لے سو انشاءاللہ عز و جل اگر کہیں کو استطاعت نہ ہوئے ریکارڈ بھی ہو رہی ہے انشاءاللہ عز و جل کہیں کو طاقت نہ ہوئے جھنڈا لمن دی میں جھنڈے لے کے ریساں اپنے گھروں تے جھنڈے لے سو یا نہ لے سو انشاءاللہ عز و جل اور میلاد دیا محفل گھریں سجے سو یا نہ سجے سو میلاد دے جلوس میں شامل ہو سو یا نہ ہو سو میلاد دے جلوس دی دوستوں کو دعوت دے سو یا نہ دے سو انشاءاللہ عز و جل جب تک جس میں جان راسی غلامی رسول دے وچ انشاءاللہ زندگی بسر کریں دے راسوں اللہ رب العزت اساں سارے نو عمل دی توفیق عظیم عطا فرماوے سارے تحریک لبیک دے تحصیل احمد پور سیال ضلع جھنگ دے عظیم لوگ عظیم شخصیات ساڑی اس محفل دے اندر جلوہ فروز ہوئے دل دی اتھا گہرائیاں دے نال مبارکباد پیش کرنا آپ حضرات کو کہ آپ دے سامنے علماء اور مشائخ اور اللہ دے نیک بندے صبح تو شام تک کالا کالا رسول دیاں صدامہ لاون والے دین تے پہرہ دیون والے لوگ آج سارے درمیان موجود ہیں پہ تشریف لے آون والے پورے قافلے کو میں خوش آمدید عرض کرے رہا اور دعا کرے رہا کریم پروردگار آپ دی دن دگنی رات چگنی آپ کو ترقیاں عطا فرماوے اور ایک اعلان بھی سماعت فرما لو کہ 24 ستمبر بروز اتوار 11 بجے دن گڑھ مہاراجہ اسٹیڈیم دے اندر انشاءاللہ عظیم و شان تاجدار ختم نبوت کانفرنس ہو رہی ہے جس دے اندر تحریک لبیک دے مرکزی امیر حضرت علامہ مولانا حافظ سعد حسین رضوی صاحبزادہ والی شان علامہ خادم حسین رضوی مرحوم رحمۃ اللہ تعالی علیہ اور آپ دے شہزادے حضرت مولانا انس رضوی صاحب اور دیگر علماء و مشائخ آپ اس کانفرنس دے اندر خطاب فرمیسن آپ سارے دوستوں کو دعوت ہے پئی کہ 24 تاریخ نو گڑھ مہاراجہ اسٹیڈیم دے اندر اس عظیم و شان کانفرنس دے اندر شامل ہو کے اور جتنے ساتھی میڈیا دے ذریعے سارا پیغام جتوں تک جا رہے ہیں سب دوستوں دعوت ہے اس پروگرام دے اندر شرکت فرمیسو اللہ رب العزت عمل دی توفیق عطا فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین